صلى عليك الله يا ابن عبد الله أحمد حبيبنا عليك السلام. رسا جس محبوب نے کلمہ پڑھیا سب نام پیارے لگ دینے. چیچا وطنی دے رہن والے آؤ میرا ٹائم ختم ہو چلے ہیں 10 منٹ پورے ہو گئے میں ایک شیخ سناواں گا گل ختم کر دیاں گا. حاجی صاحب دی محبت حاجی صاحب نے میرے واسطے حکم جاری کیتا ہے. حاجی صاحب دی اللہ زندگی دراز فرمائے آمین کہہ دیو. حاجی علی محمد صاحب بڑی دیر دے بعد ملاقات ہوئی 13 دے اندر مدینے دے اندر ملاقات ہوئی 13 کے بعد آج ملاقات ہوئی. سب نام پیارے لگ دینے سب نام پیارے لگ دینے حسنین پیارے لگ دینے حیدر بھی پیارے لگ دینے صدیق پیارے لگ دینے فاروق پیارے لگ دینے فاروق پیارے لگ دینے ذوالنورین پیارے لگ دینے سب نبی پیارے لگ دینے اے وکھرا کتاب و سنت کا بھائی بیت اللہ دے بعد زمانے وچ اللہ دے بعد زمانے وچ ہے چرچا خوب محمد دا سب نام پیار لگ دینے سب نام پیار لگ دینے. سرمال دی سنو لوڑ نہیں کسے نعمت دی کوئی کھوڑ نہیں کسے نعمت دی کوئی کھوڑ نہیں. سرمال تے شایاں کل ویندل سرمال تے شایاں کل ویندل سرمال تے شایاں کل ویندل جو پیندن جام محمد دا سب نام پیارے لگ دینے سب نام پیارے لگ دینے اے وکھرا نام محمد دا صلی اللہ علیہ وآلہ وسلم سب نام پیارے لگ دینے. ہر ستم گوارا ہے جگ دا محبوب دا در نہیں چھڈ سکدا. مسلمان جہاں تو وکھرے نے اصحاب نبی دے پیارے رسول دے ایک سجدے دن چند دے نال نکار مال دولت تے آباد وطن ان سب کچھ دین توارے منظور انکار صحابہ دا ہے قرآن دا صاف انکار ہے قرآن دا صاف انکار. تن چھلس گیا لیکن لاوے تن چھلس گیا لیکن لاوے نعرہ سرکار محمد دا سب نام پیار لگ دینے سب نام پیار لگ دینے اے وکھرا نام محمد دا اللہ دے بعد زمانے وچ ہے چرچا خوب محمد دا سب نام پیار لگ دینے. محبوب نے جد اعلان کیتا صدیق نے سب کچھ وار دیتا. مدرسیاں دے حوالے دینا مدرسے تے اپنی دولت حلال دی کمائی وچ خرچ کیتا کرو.
پیچھے کوئی پتہ نہیں تیری اولاد ان اللہ توفیق دے دے یا نہ دے دے 2000 دی گل ہے سنو 2002 دی گل ایک بندے نے آکھا کہ عمرے دا ٹکٹ میں دینا تو پاسپورٹ بنوا کے لیا قدرت اللہ میرے کو 1 روپیہ نہیں سی ہوتا شیر پنجاب مولانا منظور صاحب نے 2500 روپیہ دیتا کہندا جا پاسپورٹ بنوا جدوں میں پاسپورٹ بنوا کے بنگلے گگری دے نال پنڈ اتھے گیا وہ بزرگ اللہ کو پیارا ہو گیا سنت کا اللہ نے جنت الفردوس عطا فرمائے آمین کہتے ہو جدوں اتھے پہنچیا تے پتر تے کہنے لگے مولوی صاحب اپنا رستہ پکڑو تے جاؤ پیو تے ساڈا پاگل سی جڑا ایویں دتی رکھدا ہے ایویں نے خرچ کیتی رکھیا ہے دعا کرو اللہ اولاد بھی دے تے نیک اور نمازی دے اولاد نو حلال دی روزی کھوا کے استاد محترم تشریف فرما دے آخری دو گلاں انشاءاللہ تعالی پھر کدے زندگی نہیں پھر موقع ملیا تے حاضر ہواں گا استاداں دی اگر 2-3 منٹ دی اجازت ہوے تے میں انشاءاللہ تعالی گل کر لواں میں دعا کرنا اللہ میرے استاداں کو تندرستی عطا فرمائے میں وہ طالب علم ہاں جڑا سب تو نلائق طالب علم ہاں نہ عمل ہے نہ عقل ہے لیکن میرے مالک نے پسند کیتا ہویا ہے آئیے سنیے دعا کرو اللہ نے بچے نو عمل بنا دے آمین کہتے ہیں سب نام پیارے لگ دے محبوب نے جد اعلان کیتا صدیق نے سب کچھ وار دیتا ہتھوار کے تن دیاں لیرانو ہتھوار کے تن دیاں لیرانو کیتا خوب درام محمد دا سب نام پیارے لگے دے آخری سے سن لو آئیے سنیے ذرا حضرت بلال نو میاں نے لکھا ہے آقا بلال چھڑ دے نبی دا کلمہ کہتا کیوں چھڑا جویں جویں تیرے ظلم دی اخیر ہوندی جائے گی اوویں اوویں میری محبت دی اخیر ہوندی جائے گی آکھیا بلال کیڑی گل جڑی سونے نبی دے اندر ویکھی ہو آکھیا دسا کہندا دسو حضرت بلال فرماندے ہونے نے تو اجے میرا محبوب نہیں دکھا تے جنوں ویکھ کے جانے شرمائے کہ او جاوے سیر کرنو تے سارا خلق سجایا جاوے تے جے او لاوے ہاتھ فلانو شہر دا کیتا ہے شہر دی ایک نظریہ